عربی دے در تے آکے بگڑی لکھا بنا گئے حبشی بلاد باغوں حبشی بلاد باغوں رتبے ہزار پا گئے رتبے ہزار پا گئے حضرت پیا بندیتا حضرت پیا بندیتا رحمت بھرا خزانہ رحمت بھرا خزانہ واقف ہے کل زمانہ سہنے دے در پیارن رجپا نہیں گھرانا واقف ہے کل زمانہ در مصطفیٰ تے ہر دم در مصطفیٰ تے ہر دم رحمت دا فیض جاری رحمت دا فیض جاری ہر جھولیاں مڑے ہر جھولیاں مڑے پیاندی ہے جس دیواری پیاندی ہے جس دیواری ہس ہس کے سین لیندہ اپنا ہو یا پکارا ہس ہس کے سین لیندہ اپنا ہو یا پکارا واقف ہے کل زمانہ واقف ہے کل زمانہ سہنے دے در پیارن لجپا نہیں گھرانا بو جہل بو لہب دی اسنوہا بد نصیبی بو جہل بو لہب دی اسنوہا بد نصیبی اسنوہا بد نصیبی حضرت دے تھوڑے اہم رشتے دے وچ قریبی رشتے دے وچ قریبی خالی دے خالی رہ گئے میں امر ربانہ واقف ہے کل زمانہ واقف ہے کل زمانہ صدیق دے عمر دے کیا کیا سنا محالے ویڈیو لے آپشن عمر دے کیا کیا سنا محالے روزے دے وچ ستے اج تائیں روحاں سمائے روزے دے وچ ستے اج تائیں روحاں سمائے عربی دے در تے آون لجپا نہیں گھرانا واقف ہے کل زمانہ واقف ہے